کول، تے میں تینوں ایہہ وی انعام دیاں گی، ایہہ وی دیاں گی۔ کیہڑا کیہڑا گن کے دسیا، میاں دائم صاحب لکھدے۔ اے صغریٰ نال جے کریں توں بھلا او راہیا، تے ڈاچی والیا حق ادا کرساں۔ اے لے کپڑے دو جوڑے، اک چھاننی آ، تے اہل بیت ہاں ہور دعا کرساں۔ تے جے میں پہنچ گئی اپنے کول بابے، تے تینوں ہور وی کجھ عطا کرساں۔ کیوں کہ بڑے سخی دے سخی دی میں آپ بیٹی، تے راضی کوثروں جام پلا کرساں۔ تے قاصد ویکھ کے رو پیا آئے تحفیاں نوں، تے بچے صبر کر، خاص وفا کرساں۔ کیوں اے نازک حال توں سخت بیمار دسیں، تے میں تے ستمناں نال لے جا کرساں۔ تے تیرا خط پہنچاوساں میں شہر کوفے، تے عرضاں ساریاں ادب بجا کرساں۔ اتنی گل جس ویلے قاصد نے کیتی کہ میں نال نہیں لے جا سکدا تے خط پہنچا دیاں گا، تے فیر بی بی پاک تے اوہ ٹائم کی آیا؟ اتنی سندیاں ہوئی بے تاب صغریٰ، آئے ہائے دکھاں وچ جان فدا کرساں۔ تے خط خطاں دے پاوسی او خط تازے، تے آ کے یاد وچ حشر برپا کرساں۔ تے دائم او نزع دے وقت وی دکھی صغریٰ، تے ہائے یا حسین حسین صدا کرساں۔ قاصد بیمار صغریٰ دا خط لے کے پہنچ جاندا ہے پاک امام دے کول۔ تے پاک امام دے ہتھ وچ قاصد خط دیندا ہے، کیونکہ قاصداں تے فیر پیغام پہنچانا ہی ہوندا ہے۔ کس طرح؟ اے ہتھ جوڑ امام دے، او ہتھ اندر تے دتا خط قاصد ڈول ڈول کے تے۔ تے پاک امام جس ویلے خط پھڑدے نیں ہتھ وچ، اوہ جیہڑا باہر ایڈریس لکھیا ہوندا اے، اوہ جے فیر دھیان ماریا تے آپ فرماندے نیں، اوس بچی بیمار دا او باپ ہاں میں، دیکھیا میری سرکار نے بول کے تے۔ ایہہ کربلا وچ پیا خریدنا ہاں، تے سراں نال سودا تول تول کے تے۔ تے میری او صغریٰ دے قاصدا، او بھلایو وی، تے آیو جندڑی سفر وچ رول کے تے۔ تے وڈیاں گھراں توں ودائیگی وی وڈی ہوندی اے۔ قاصد نوں کی انعام دیندے نیں پاک امام؟ او جوڑا اکبر دی عید دا، او بخش دتا، تے دعا دتی دل کھول کے تے۔ تے دائم او آ کے خیمے وچ فیر وڑیا، تے خط صغریٰ بیمار دا پھول کے تے۔ خیمے وچ آ کے پاک امام حسین علیہ السلام اپنی بیٹی بیمار صغریٰ دا خط پڑھدے نیں تے خط دے وچ کی کی لکھدا میاں دائم صاحب؟ ہے حال زار تے رب رسول شاہد، تے اشکبار تے ارض و سما بابا۔ تے تساں جدوں مدینیوں کوچ کیتا، تے دساں کی ورتی اے میرے بابا۔ تے چڑھیا نواں مہار مہار اتے، تے دتے مار آواز اڈا بابا۔ تے سارا دن روواں، ساری رات روواں، تے میریاں اکھیاں دو دریا بابا۔ تے نقشہ آپ دا چمکدا اے وچ دل دے، تے ابن تاجدار العطا بابا۔ تے میریاں اکھیاں دے وچ پئے دسدے نیں۔ کون؟ اصغر، اکبر، سجاد بھرا بابا۔ تے پھپھی جی زینب، اماں شہر بانو، تے ملسن اے کدوں کلیجڑے لاواں، تے پچھیں او کسے بیمار دی سار نہیں، تے گئیاں مدتاں ای ڈھیر وہاواں۔ پاک بی بی خط وچ لکھدے نیں کہ میرا ویر علی اصغر۔